الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن هذا القرآن يهدي للتي هي أقوم وقال النبي صلى الله عليه وسلم القرآن حجة لك أو عليك سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين درود پاک پڑھ صلی اللہ علیہ وسلم درس قرآن دی نسبت دے نال تھوڑی زیارت دا شرف نصیب ہویا۔ درس قرآن دا مقصد قرآن پاک دا سمجھنا ہوندا کہ یہ قرآن پاک اللہ تعالیٰ دی لا ریب کتاب، اللہ تعالیٰ دی آخری کتاب، اس دے آمن دا مقصد کیا ہے؟ قرآن پاک سانو کیا چیز دسن آیا؟ قرآن پاک کیا پیغام لے کے آیا؟ قرآن پاک اللہ تعالیٰ دی او لا ریب اور آخری کتاب ہے جس نو اللہ تعالیٰ نے اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نازل فرمایا۔ قرآن پاک ایسی عظیم کتاب ہے، فرمایا فضل کلام اللہ علی سائر الکلام کا فضل اللہ تعالی علی خلقہ۔ اللہ تعالیٰ دی لا ریب کتاب قرآن پاک اتنی عظیم کتاب ہے کہ جویں پوری کائنات دے اتے، پوری کائنات دے اندر اللہ دی ذات تو عظیم اور ذات کوئی نہیں، فرمایا ایویں پوری کائنات دیاں کلاماں وچوں قرآن پاک دے نال دی کلام بھی اور کوئی نہیں۔ تو اس قرآن پاک نو سمجھن واسطے اس فتنے دے دور دے اندر بہت بڑی خوش نصیبی ہے انہاں لوگاں دی
کہ جڑے اس دور دے اندر بھی قرآن پاک دے نال اپنا تعلق جوڑ کے رکھیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قیامت دے قریب ایسے عجیب غریب فتنے ظاہر ہو سن کہ جیویں اندھیری رات دے ٹکڑاں نو جمع کیتا جاوے، بہت سارے اندھیرے دے ٹکڑے جمع ہو ونجن تو اندھیرا ہی اندھیرا ہونا، کوئی چیز بھی ویکھن والے نو نظر نہیں آونی، کوئی رستہ نظر نہیں آونا۔ فرمایا قیامت دے قریب عجیب و غریب فتنے ظاہر ہو سن، اور او فتنے دنیا دے فتنے نہیں ہونے بلکہ دین دے معاملہ دے اندر بڑے بڑے فتنے ہو سن۔ اور فرمایا عقل والے لوگ، شعور رکھن والے لوگ بڑے حیران اور پریشان ہو سن کہ انہاں فتنیاں دے کولو کنج بچا ونجے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ انہاں فتنہ دے اندر اثر اتنا ہو سی، اتنا انہاں دے اندر اثر ہو سی کہ ایک انسان صبح دے ٹائم ٹھیک ٹھاک ایماندار ہو سی، ٹھیک ٹھاک اس دے اندر ایمان موجود ہو سی، فرمایا جس وقت شام دا ٹائم ہو سی تو وہ انسان ایمان دے کولو خالی ہو سی۔ اور فرمایا رات دے ٹائم نو ایک بندہ صحیح ٹھیک ٹھاک مومن مسلمان ہو سی، ایماندار ہو سی، صبح دے ٹائم جس وقت وہ انسان اٹھ سی تو اس دے انسان دے دل دے اندر ایمان موجود نہ ہو سی، ایمان کولو خالی ہو سی۔ اتنے پر تاثیر فتنے ہو سن دین دے معاملات دے اندر۔ اور فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کہ پہلیاں امتاں دے اندر 72 فرقے بنے۔ صحابہ کرام حیران ہوئے کہ اللہ دے پاک پیغمبر پہلیاں امتاں دا سانو حال سنا رہے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ پہلیاں امتاں دے اندر 72 فرقے بنے اور میری امت دے اندر 73 فرقہ بن سی۔ اور فرمایا کلہم فی النار کہ 73 فرقہ دے وچوں 72 فرقہ جہنم دے اندر ویسی الا واحدہ سوا ایک فرقے دے، ایک جماعت تو علاوہ باقی سارے دے سارے نبی علیہ السلام نے فرمایا جہنم دے اندر ویسے۔ جس وقت صحابہ کرام نے یہ گل سنی تو بہت پریشان ہوئے، فرمایا یا رسول اللہ کیڑے لوگ او ہونے جیڑے فتنیاں دے کولو بچ ویسن اور جنت دے اندر ویسن، او کیڑی ایک جماعت ہو سی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جہنم دے کولو بچن والی ہکا جماعت ہو سی جیڑی قرآن پاک نو مضبوطی دے نال تھام کے رکھ سی اور میں محمد الرسول اللہ دی سنت نو مضبوطی دے نال تھام کے رکھ سی۔ تو جس دور دے اندر اساں گزر رہے ہیں اج حال ویکھو دنیا دا کہ ہر طرف فتنے ہی فتنے، گمراہی ہی گمراہی ہے، حقیقت اسلام نو پہچاننا بھی بڑا مشکل ہو گیا، لوگ پریشان نظر آندن، صحیح حقیقت نظر بھی نہیں آندی کہ حقیقی دین اسلام ہے تو کیڑا ہے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اج تو تقریباً 1500 سال پہلے سمجھا چھوڑیا، اپنی امت نو سبق دس چھوڑیا کہ میری امت دے لوگو اگر فتنہ دے کولو بچنا ہے، اپنے ایمان نو بچاونا ہے، کامیابی اگر حاصل ہو سی صرف اور صرف اس دی ہکا صورت ہے کہ قرآن پاک اور میں محمد الرسول اللہ دی سنت دے نال جڑ کے رہے۔ تو قرآن پاک
ایسی عظیم کتاب اللہ تعالیٰ نے اساں مسلماناں نوں نصیب کیتی ہے کہ قرآن پاک اپنا تعارف بھی قرآن پاک دے کولو اگر پوچھیا ونجے تو قرآن پاک خود دسیندا۔ اگر قرآن پاک دے کولو سوال کیتا ونجے کہ سانو دس قرآن پاک تینوں نازل کرن والا کون ہے، تو قرآن خود جواب دیندا انہو لتنزیل رب العالمین، کہ مینوں نازل کرن والی ذات کیڑی ہے، جیڑی پوری کائنات دی پالن والی ذات ہے۔ اگر قرآن پاک نو پوچھیا ونجے کہ تینوں لے کے آون والا کون ہے، تو قرآن پاک خود جواب دیندا نازل بہ الروح الامین، بھیجن والی ذات پوری کائنات دی ہر شے تو اعلیٰ ذات، اور لے کے آون والا فرشتہ پورے نوری فرشتہ دا سردار جبرائیل امین لے کے آون والا۔ اور اگر پوچھیا ونجے کہ تو نازل کس دے اتے ہویاں، تو قرآن خود جواب دیندا نزل علی محمد، کہ میں آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دل مقدس تے نازل کیتا گیا۔ تو قرآن تو ایسی عظیم کتاب ہے کہ جیڑی اپنا تعارف بھی آپ کردی ہے، آپ کراندی ہے، اور کائنات دے لوگاں نو ہدایت دا رستہ اور کامیابی دا رستہ وکھیندی ہے، تو صرف اور صرف قرآن پاک لاریب کتاب وکھیندی ہے۔ اور قرآن پاک ایسی عظیم کتاب ہے کہ اس قرآن دے نال جس دی نسبت ہو گئی ہے، اس نو بھی اللہ تعالیٰ اپنیاں جنساں وچوں ساراں تو زیادہ اللہ اس نو عظمت نصیب کر دے۔ جس مہینے دے وچ قرآن پاک نازل ہویا، فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، کہ او ماہ رمضان دا مہینہ جس دے اندر قرآن پاک نازل ہویا، فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر ما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ اور جس بولی دے اندر قرآن پاک نازل ہویا اور عربی زبان، اللہ تعالیٰ عربی زبان نو بھی اتنی عظمت نصیب فرمائی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگو احب العرب لثلاث، کہ عربی زبان دے نال عربی لوگاں دے نال ترائے وجہ دے کولو محبت کیتی کرو۔ فرمایا لأننی عربی، میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عربی ہاں، اور فرمایا والقرآن عربی، اللہ تعالیٰ نے اپنی لاریب کتاب قرآن مجید نو عربی زبان دے اندر نازل فرمایا، اور فرمایا لسان اہل الجنت عربی، جنت دے اندر جنتی لوگاں دی زبان بھی اللہ تعالیٰ نے عربی بنائی۔ تو قرآن پاک عربی دے اندر نازل ہویا، تو اللہ تعالیٰ نے عربی زبان نو بھی ساریاں زباناں کولو فضیلت نصیب فرمائی۔ اور جس زمانے دے اندر قرآن پاک اللہ تعالیٰ نے نازل فرمایا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ خیر القرون قرنی، لوگوں زمانے پہلے بھی بڑے گزرے، بعد دے اندر بھی گزردے راسن، لیکن سب تو بہترین زمانہ میرا زمانہ ہے، جس زمانے دے اندر اللہ تعالیٰ نے اپنی آخری لاریب کتاب نو نازل کی۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قرآن تو اتنی عظیم کتاب ہے، ان ھذا الکتاب یرفع بہ اقواما ویضع بہ آخرین، اللہ تعالیٰ نے پہلے لوگاں نو بھی اور بعد دے اندر آون والے قیامت تک لوگاں نو، جنہاں نو اللہ تعالیٰ نے عزتاں اور بلندیاں نصیب کرنیاں، اس قرآن پاک دے وجہ دے کولو بلندیاں نصیب کرنیاں، اور جنہاں لوگاں نو اللہ تعالیٰ نے پہلے تباہ و برباد کیتا،
اور بعد دے اندر جڑے لوگ تباہ و برباد ہو سن قرآن پاک دی حرمت بے حرمتی کرن دی وجہ تو قرآن پاک تو ایسی عظیم کتاب ہے جو اللہ تعالیٰ نے آخری اور لا ریب کتاب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دے کے بھیجیا، اور اس قرآن پاک دے آمن دا مقصد صرف اور صرف اساں مسلماناں دی کامیابی اور سدھا رستہ دکھاون واسطے قرآن پاک نو بھیجیا۔ اج صرف قرآن پاک دا تھوڑا جہا تعارف کریسوں تے آئندہ انشاءاللہ مستقل درس قرآن ترتیب نال شروع ہو سی۔ فرمایا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، اے قرآن پاک او لا ریب کتاب یہدی للتی ہی اقوم، جڑی سدھے راستے مضبوط راستے دی طرف رہنمائی کر دیے۔ جے سدھا راستہ چاہیدے، صراط مستقیم چاہیدے، ادھے ادھے ونجن دی کوئی ضرورت نہیں۔ فرمایا اگر ہدایت چاہیے تھانوں سدھا صراط مستقیم چاہیدے تو فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، او لوگو اگر سدھا رستہ چاہیدے تا قرآن پاک نو مضبوطی دے نال تھام گھنو، قرآن پاک نو مضبوطی دے نال تھام لو، سارے مل کے تھام لو تے ساری قرآن لا ریب کتاب مکمل نو تھام لو۔ انج نہیں کرنا کہ کچھ گلاں قرآن پاک دیاں مننیاں تے کچھ گلاں اپنی مرضی دے نال نہیں۔ فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، جے فرقہ واریت دے کولو فتنہ دے کولوں بچنا چاہندے ہو تو صرف اور صرف ہکو ہی رستہ ہے، او کیڑا رستہ ہے؟ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، اللہ دی آخری لا ریب کتاب نو مضبوطی دے نال تھام گنو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی ایہا لوگاں نو تعلیم دتی آئی کہ فتنہ تو بچن واسطے اللہ تعالیٰ نے آخری کتاب قرآن پاک بھیجی ہے، اس نو جس مضبوطی دے نال تھام گدا اللہ تعالیٰ اس نو گمراہی اور فتنہ کولو بچا گن سے۔ فرمایا اللہ الذی انزل الکتاب بالحق والمیزان، اللہ نے اپنی لا ریب کتاب جڑی نازل کیتی ہے، اس ذات نے اس کتاب نو نازل کیتا تے کس مقصد واسطے نازل کیتا؟ فرمایا بالحق والمیزان، جے حق تے جھوٹ دی، جے سچ تے جھوٹ دی پہچان کرنی ہے تو اس قرآن پاک دے ذریعے پہچان ہونی ہے۔ والمیزان، عدل و انصاف دا ترازو بھی اساں اس قرآن پاک نو بنایا ہے، عدل و انصاف دا ترازو بھی اساں اس قرآن پاک نو بنایا ہے۔ جے صراط مستقیم چاہیدے، جے ہدایت تے رہنمائی چاہیدی، سدھی تے سچی رہنمائی تھوڑی کرنی ہے تو صرف قرآن پاک نے کرنی ہے۔ تے والمیزان، اے لا ریب کتاب اللہ تعالیٰ نے میزان اور ترازو بنایا ہے، جے کسے گل دی پرکھ کرنی ہووے، جے سچ تے جھوٹ نو پہچاننا ہووے تو قرآن پاک دے ترازو تے اس نو تولو۔ جے قرآن پاک اس دی تصدیق کر دیوے، جے قرآن پاک دے مطابق او گل ہووے اس نو تو فرمایا لے لو، اگر قرآن پاک دے مقابلے دے اندر او گل آ ونجے، اگر قرآن پاک دی موافقت نہ کرے تو پھر اس گل نو چھوڑ دیو۔
فرمایا انزلنا الیکل کتاب بالحق مصدقا لما بین یدیہ، ایسی کتاب اساں نازل فرمائیے جیڑی پہلیاں کتاباں دی بھی تصدیق کر دیے، تورات نو بھی سچا ثابت قرآن پاک کردہ ہے، انجیل جے سچی ثابت ہوندی ہے تو بھی قرآن پاک اس دی تصدیق کردہ ہے، جس دی قرآن پاک تصدیق کر دے وے، کیونکہ انجیل دے اندر بھی تبدیلیاں ہو گئیاں، تورات دے اندر بھی تبدیلیاں ہو گئیاں، فرمایا جس گل دی قرآن پاک تصدیق کرے، اگر تورات دے اندر ہے تا او بھی منزل من اللہ تاں ہو سی جے قرآن پاک تصدیق کر سی، جے انجیل دی گل ہووے قرآن پاک تصدیق کر دے وے تاں منزل من اللہ ہو سی، جے تورات انجیل دی گل بھی تھوڑے سامنے آ ونجے قرآن پاک جے اس دی تصدیق نہ کرے، سمجھو اے منزل من اللہ نہیں بلکہ اس دے اندر بھی رد و بدل ہو چکا ہے۔ فرمایا وَمُہَيْمِنًا عَلَيْهِ، قرآن پاک ایسی کتاب ہے، فرمایا اے کنٹرول کرن والی کتاب ہے، جنہیں میں رب دی ذات دی صفت المؤمن المہیمن، جنہیں پوری کائنات دا نظام میں اللہ کنٹرول کردہ، پوری کائنات دا نظام جویں میں رب دے کنٹرول دے اندر ہے، انہیں پوری کائنات دیاں کتاباں، پوری کائنات دے نصاباں اتے کنٹرول کرن والی کتاب قرآن پاک ہے۔ جداں تورات انجیل تے بھی کنٹرول قرآن پاک کر دے تا تیریاں میریاں لکھیاں ہویاں کتاباں تے قرآن پاک کنٹرول کیویں نہیں کر سکدا۔ فرمایا جے حق تے سچ دی پہچان کرنی ہووے، جے فرقہ واریت تو بچنا ہووے تو اس دا ہکو ہی حل ہے کہ قرآن پاک نو مضبوطی دے نال تھام لو، اے او کتاب ہے جس دی نازل کرن دا مقصد بھی رب نے یوں دسیا، فرمایا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، سیدھا اور مضبوط رستہ تھانوں جے ملنا ہے تا قرآن پاک دے کولوں ملنا ہے۔ جیڑی گل بھی آ ونجے، امام بخاری دی گل آ ونجے، امام مسلم دی گل آ ونجے، کسے وڈے یا چھوٹے دی گل آ ونجے تو اس نو سب تو پہلے قرآن دے ترازو تے تولنا، جے قرآن پاک دے مطابق ہووے، قرآن پاک اس دی تصدیق کر دے تو فابہا، اگر قرآن پاک اس دی تصدیق نہ کرے تو انجیل دی گل بھی اگر قرآن پاک دی مخالفت دے اندر آ ونجے، سمجھو کہ او بھی منزل من اللہ نہیں بلکہ او بھی تبدیل شدہ ہے۔ یہ تو ایسی کتاب ہے، فرمایا جی ہدایت دی رہنمائی دی نیت لے کے، رہنمائی دی تڑپ لے کے ایک بندہ اس قرآن پاک نو مضبوطی دے نال تھامن واسطے جے قرآن پاک دی طرف متوجہ ہو ونجے، فرمایا لَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّکِرٍ، او لوگو مینوں اپنی ذات دی قسم ہے، میں رب نے قرآن پاک نو ایسا سوکھا بنایا ہے، ایسا آسان بنایا ہے، جے کوئی ہدایت دا رستہ تلاش کرنا چاہے، جے کوئی ہدایت دی پٹڑی تے آونا چاہے، قرآن پاک دے اندر غور دے نال انابت دے نال منہ پاونا اس دا کم ہے، تے قرآن پاک دے نور دے نال اس دا سینہ بھر دیونا میں رب دا کم ہے۔ فرمایا یہ تو ایسی کتاب ہے جیڑی ہر کینوں سمجھواون والی کتاب ہے، فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن
ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ اے قرآن پاک دی صفت اے قرآن پاک ایسی کتاب ہے جڑی ہدی للناس بن کے آئی ہے۔ کیسے بن کے آئی ہے؟ ہدی للناس بن کے آئی ہے۔ پڑھے لکھاں دی شرط اللہ تعالیٰ نے نہیں لائی۔ اے نہیں فرمایا کہ پڑھے قرآن نو سمجھ سکدے تے ان پڑھے قرآن نو نہیں سمجھ سکدے۔ اے نہیں فرمایا کہ قرآن پاک نو سمجھن واسطے اتنے علوم پڑھ کے آؤ تاں قرآن پاک سمجھ آندا ہے۔ فرمایا اے ایسی کتاب ہے، کتاب احکمت آیاتہ ثم فصلت من لدن حکیم خبیر۔ جس ذات نے اس قرآن پاک نو نازل کیتا ہے او حکیم بھی ہے تے خبیر بھی ہے، لوگاں دے دلاں نو بھی جاندے ہے، پوری کائنات دیاں خبراں رکھن والی ذات ہے اور حکمت بھی ساری او جاندے ہے۔ فرمایا جیڑی کتاب اس رب نے نازل کیتی ہے احکمت آیاتہ ثم فصلت، یہ کتاب حکمت بھری کتاب ہے اور کھول کھول کے مسئلے بیان کرن والی کتاب ہے۔ حکمت بھری تاں ہے کیونکہ حکیم دے طرفوں بھیجی گئی ہے اور مسئلہ نو کھول کھول کے بیان کر دیے، ہر کسے نو واضح طور تے مسئلے سمجھ آندے کیوں جو خبیر دے طرفوں نازل ہوئی۔ فرمایا او لوگو جے ہدایت حاصل کرنا چاہندے ہو، فرقہ واریت تے فتنہ دے کولوں بچنا چاہندے ہو، اپنے رب نو راضی کرنا چاہندے ہو، اپنے رب دے ہاں کامیابی چاہندے ہو تو ہک کوئی رستہ ہے، چھوڑ دیو مولویاں دے جھگڑاں نو، چھوڑ دیو وڈے تے چھوٹاں دے جھگڑاں نو، تساں اپنے آپ نو ٹھیک کر لو، اپنے آخرت نو مد نظر رکھ کے اپنی خیر خائی کرو تے اس دا رستہ ہک کوئی ہے۔ فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، سارے مل کے ساری اللہ دی لا ریب کتاب نو تھام لو۔ فرمایا اے تاں ایسی کتاب ہے جے کوئی اس قرآن پاک نو توجہ دے نال سن لے، اس قرآن پاک نو توجہ دے نال سمجھنا شروع کر دے، فرمایا میں رب اس نو ہدایت تو خالی پچھا نہیں مڑن دیندا۔ فرمایا وَلَقَدْ ضَرَبْنَا لِلنَّاسِ فِي هَذَا الْقُرْآنِ مِنْ كُلِّ مَثَلٍ، فرمایا یہ ایسی کتاب ہے اس دے اندر اساں ہر قسم دیاں مثالاں بیان کیتیاں تے بیان بھی کہندے واسطے کیتیاں۔ فرمایا لِلنَّاسِ، سارے لوگاں واسطے اساں قرآن پاک دے اندر مثالاں بیان کیتیاں، اس دے اندر عقلی دلیلاں بھی موجود ہیں جنہاں دے اندر جٹ بھی غور فکر کر لوے اس نو عقل بھی مجبور کر دے کہ جداں اے ساریاں صفتاں دا مالک او رب ہے تو عبادتاں دے لائق بھی صرف او رب ہے۔ اے ایسی کتاب ہے جڑی عام لوگاں نو بھی سمجھ آندی ہے تے پڑھے لکھاں نو بھی سمجھ آندی ہے۔ فرمایا اس کتاب دے اندر اساں ہر قسم دیاں مثالاں بیان کیتیاں، اساں تاں ایسیاں مثالاں بیان بھی کیتیاں جڑیاں جنہاں نو بھی سمجھ آ گئیاں۔ کینوں آ گئیاں؟ جنہاں نو بھی سمجھ آ گئیاں۔ یہ ایسی لا ریب کتاب ہے کہ دنیا دیاں ساریاں کتاباں تے نصاباں دے اندر غلطیاں ہو سکدیاں، تبدیلیاں بھی ہو سکدیاں۔ اللہ دی کتاب تورات دے اندر بھی تبدیلیاں ہو گئیاں، اللہ دی منزل من اللہ کتاب انجیل دے اندر بھی تبدیلیاں ہو گئیاں، لیکن یہ ایسی عظیم الشان کتاب ہے۔ فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ او لوگو یہ ایسی لا ریب کتاب ہے،
جس نو اسا نازل بھی خود کیتا ہے تے قیامت تک اس دی حفاظت دا ذمہ بھی اسا خود لیا ہے۔ فرمایا یہ ایسی کتاب ہے لا ریب فیہ، اس دے اندر شک دی گنجائش بھی کوئی نہیں۔ یہ ایسی لا ریب کتاب ہے، اس دے اندر اساں ایسیاں مثالاں بیان کیتیاں، اس دے اندر تبدیلیاں دا ذمہ بھی اساں خود لیا، اساں اس دی حفاظت دا ذمہ بھی خود لیا۔ فرمایا جس وقت قرآن پاک اللہ پاک نے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نازل کرنا شروع کیتا ہے، اس تو پہلے جن شیاطین نو اجازت ہے کہ وہ آسمان آلے پاسے چڑھ ویندے ہن، آسمان آلے پاسے چڑھ کے جن شیاطین فرشتاں دے کولوں گلاں سن کے پھر تلے آ کے جادوگر قسم دے لوگاں نو آن کے دس چھوڑ دیاں کہ کل آون والے معاملات انج ہو گئے، کیونکہ اللہ تعالیٰ فرشتہ نو آرڈر کر دیاں، فرشتے آپس دے اندر گلاں باتاں کر دیاں تو وہ جن شیاطین بھی سن گندیاں۔ جس وقت وہ آن کے دس دیاں جادوگر اور کاہن لوگاں نو جڑے غیب دیاں بہ کے خبراں دیون والے ہن، وہ اپنے طرفوں کچھ جھوٹ رلا کے پھر انہاں گلاں نو اگے بیان کر چھوڑ دیاں۔ جس وقت قرآن پاک دا نزول ہون شروع ہویا، اللہ نے اس کتاب دی اتنی حفاظت فرمائی ہے کہ اللہ پاک نے شیاطین جنہاں نو اتے ونجن تے بھی پابندی لا چھوڑی ہے۔ جس وقت جن شیاطین دے اتے ونجن دے اتے پابندی لگ گئی ہے، جے کوئی اتا ونجن دی کوشش بھی کریا فرشتاں دے طرفوں اللہ دے حکم دے نال اس نو ایک انگارہ لگدا ہے جڑا جل کے سواہ ہو ویندا ہے۔ جس وقت اللہ تعالیٰ نے یہ انتظام کیتا، جن شیاطین نے ایک دوسرے دے نال تبصرے شروع کر دیتے کہ دنیا دے اتے کوئی نواں جیاں معاملہ پیش آ گیا ہے، کوئی نواں جیاں کم ہو گیا ہے کہ اگے تا ساڈا آون جاون ہوندا رہندا ہے، لیکن ہن ساڈے آون جاون تے پابندی کیوں لگ گئی ہے۔ جن شیاطیناں نے آپس دے اندر مشورہ کیتا کہ ٹولیاں ٹولیاں جماعتاں بن کے ساری زمین دے اتے پھیل جاؤ تے تلاش کرو کہ دنیا دے اتے کیڑا کوئی نواں واقعہ ہو گیا ہے۔ سارے جنات دیاں جماعتاں بن گئیاں، زمین دے مشرق تے مغرب تے ہر طرف پھیل گئے، تلاش کرنا شروع کر دیتا کہ دنیا تے کیڑا نواں کم ہویا ہے جس دی وجہ دے کولوں ساری اتاں آمد و رفت بند ہو گئی ہے۔ جس وقت پھیل گئے چلدیاں پھردیاں ایک جماعت تے ایک ٹولی جنہ دی چلدیاں جس وقت وادی نخلا تے پہنچ دیے، کتھے پہنچ دیے؟ وادی نخلا تے جس وقت پہنچ دیے، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن پاک دی تلاوت کر رہے ہیں، نماز پڑھا رہے ہیں اپنے چند صحابہ کرام نو۔ جس وقت جنہ دی جماعت اتھے پہنچ دیے، جس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم دا قرآن سن دین، اللہ پاک اس واقعہ نو نقل کیتا ہے قرآن پاک دے اندر، فرمایا اذ صرفنا الیک نفرا من الجن یستمعون القرآن فلما حضروه قالوا انصتوا فلما قضی ولوا الی قومہم منذرین۔ اے میرے پاک پیغمبر، جس وقت ایک جماعت نو اساں تھوڑی طرف پھیر چھوڑیا ہے، جنہ دی جماعت نے جس وقت یستمعون القرآن، جس وقت انہاں قرآن پاک نو سنیا، فلما حضروه قالوا انصتوا، جس وقت اتھے سارے حاضر ہو گئے، سارے جنہ دی جماعت جمع ہو گئی، ایک دوسرے نو آدن انصتوا، خاموش ہو ونجو، توجہ دے نال اس کلام نو سنو۔ جس وقت انہاں قرآن پاک دی تلاوت
پھر پڑھیون والی اللہ دی لا ریب کتاب قرآن پاک ہوئے تے دنیا دا عظیم الشان پیغمبر پوری کائنات تو عظیم پیغمبر امام الانبیاء پیغمبر دی زبان پھر پڑھن والی ہوئے اس دے اندر پھر تاثیراں دی تا اندازے نہیں لگائے جا سکدے۔ فرمایا جس وقت میرا پاک پیغمبر قرآن پاک دی تلاوت فرما رہا ہی جنہ دی جماعت نے قرآن پاک نو بڑی توجہ دے نال سنے بڑی خاموشی دے نال سنے پھر جس وقت سن گدا نے سارے جنہ دی جماعت پچھاں اپنی قوم والے پاسے مڑیے فلما قضی ولوا الی قومہم منذرین پھر او اپنی قوم نو بھی ڈراون والے بن گئے۔ فرمایا قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا به ولن نشرک بربنا احدا۔ اے میرے پاک پیغمبر جیڑا اساں تھانوں وحی دے ذریعے جنہ دا واقعہ دسے جنہ دی جماعت جیڑا آن کے تھوڑا قرآن پاک سنیے انہاں دی پھر جاون دے بعد حالت کے ہوئیے او اساں تھانوں وحی دے ذریعے دس رہے ہیں میرے پیغمبر انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا انہاں جنہ دی جماعت نے جس وقت قرآن پاک سنیے وہ ایک دوسرے نو آکھن لگے پچھا جا کے اپنی قوم نو آکھن لگے کہ اساں ایک ایسی کتاب سنیے قرآنا عجبا جو بڑی عجیب قسم دی کتاب ہے تے اس دی صفت کیڑی ہے فرمایا یہدی الی الرشد جنہ دی جماعت نے بھی یہ اقرار بھی کیتا تے اپنی قوم نو تبلیغ بھی کرن شروع کر دیتی کہ وہ ایسی کتاب ہے جیڑی رشد اور ہدایت دی رہنمائی کر دیے اس کتاب نو جس وقت اساں سنیے ہن ساڈی حالت اے بن چکی ہے ہن تساں بھی گواہ ہو جاؤ کہ فآمنا به اساں اس پیغمبر اور اس کتاب دے اوتے ایمان لے کے آئے ہیں جیڑی ہدایت دی طرف رہنمائی کر دیے اور وہ ہدایت کیڑی ہے قرآن پاک دے اندر فرمایا لن نشرک بربنا احدا اساں اج دے بعد کسے ہک نو بھی اپنے رب دے نال شریک نہیں کرنا۔ تو ایسی عظیم کتاب اللہ تعالیٰ نے جڑی اس امت نو نصیب کیتی ہے تاں واسطے اللہ تعالیٰ نے اس امت نو بھی کنتم خیر امت دا لقب بھی اسی وجہ تو دیتا کہ اس امت نو اللہ تعالیٰ نے اپنی آخری لا ریب کتاب دا حامل بنایا کہ او میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت دی لوگو تھانوں میں ساریاں امتاں دے کولو خیر امہ بہترین امت بنایا فرمایا تھوڑا کام کیڑا ہے اخرجت للناس تساں لوگاں نو شرک دے اندھیریاں کولو کڈ کے قرآن پاک دے ذریعے صراط مستقیم تے لے آونا اپنے رب دی پہچان کرامنی ہے اور جڑے لوگ قرآن پاک دے کولو دور ہو چکے ہیں تھوڑا کم میں انہاں لوگاں نو قرآن پاک دے قریب کرنا کیوں کہ قرآن پاک دی صفت قرآن پاک دے آمن دا مقصد اللہ تعالیٰ نے دسیا او لوگو اگر فرقہ واریت تو بچنے فتنہ دے کولو بچنے اپنے آپ نو کامیاب کرنے اپنے رب نو راضی کرنے او رستہ اگر تھانو مل سی تا قرآن پاک دے اندر مل سی اور جنہ لوگاں قرآن پاک نو چھوڑ دیتا اللہ تعالیٰ انہاں دے منظر بھی قرآن پاک دے اندر جا بجا ذکر کیتن فرمایا من اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا ونحشره یوم القیامت اعمی جیڑے بندے نے قرآن پاک دے کولو اعراض کیتا قرآن پاک دی تعلیمات نو کنڈ کیتی فرمایا اساں دنیا تے اس نو ذلیل کرنے اساں اس دی معیشت تنگ کر دیونی ہے نحشرہ یوم القیامت اعمی
قیامت دے دن اساں اس نو اندھا کر کے اٹھاونا۔ اور دوسرے مقام تے فرمایا من یعشو عن ذکر الرحمن نقیض لہ شیطانا فہو لہ قرین، جیڑا جان بجھ کے قرآن پاک دی تعلیمات دے کولو اندھا بن گیا، قرآن پاک نو سمجھن دی کوشش نہ کیتی، قرآن پاک دے مطابق اپنا ایمان نہ بنایا، فرمایا جیڑا جان بجھ کے قرآن پاک دے کولو دور ہویا، اعراض کیتا، اندھا بنیا، فرمایا نقیض لہ شیطانا فہو لہ قرین، اساں اس دے اتے ایک بہت بڑا شیطان مسلط کر دے ہیں جیڑا ہر وقت اس دے نال رہندا، جیڑا ہر وقت اس دے نال رہندا، اس دا پکا دوست بندا ہے۔ وَإِنَّهُمْ لَيَصُدُّونَهُمْ عَنِ السَّبِيلِ وَيَحْسَبُونَ أَنَّهُمْ مُهْتَدُونَ، فرمایا اس شیطان دا پھر کم اے ہوندا کہ ہر وقت اس اپنے دوست نو جس نے قرآن کولو اعراض کیتا اس نو ہر وقت اپنے رب دے رستے دے کولو دور کیتی رکھدا۔ وَيَحْسَبُونَ أَنَّهُمْ مُهْتَدُونَ، اور ایسے سبز باغ اس نو زہری وکھاندا کہ وہ سمجھ دین کہ اساں ہدایت دے رستے دے چل رہے ہیں۔ تو فرمایا جس بندے نے دنیا تے قرآن دے کولو کنڈ کیتی، جان بجھ کے قرآن دے کولو اندھا بنیا، ہیلے بہانے کر دیا رہیا، قرآن دی تعلیمات دے کولو دور رہیا، نہ اس اپنا ایمان قرآن دے مطابق بنایا، نہ اپنا عمل قرآن پاک دے مطابق بنایا، فرمایا نحشرہ یوم القیامت اعمی، قیامت دے دن اساں اس نو اندھا کر کے اٹھاونا ہے، اس رو رو کے رب دے سامنے آکھنا یا اللہ دنیا دے اندر تا میریاں اکھاں ہن میں ٹھیک ٹھاک دے دام ویکھ دام، اج کے ہویا یا اللہ میرا کیڑا جرم ہے، کس جرم دے اندر میں نو اندھا کر کے اٹھایا گیا، فرمایا کذالک اتتک آیاتنا فنسیتها وکذالک اليوم تنسا، دنیا دے اتے تینوں میں رب دیاں آیات پڑھ پڑھ سنائیاں گئیاں، تینوں قرآن پاک دے مسائل اور احکامات دسے گئے، تو قرآن پاک نو بھلا چھوڑیا، کنڈ کر چھوڑی، اس جرم دے اندر اج اساں بھی تینوں بھلا چھوڑیا۔ تو قرآن پاک عظیم کتاب اللہ تعالیٰ نے سانو نصیب کیتی ہے، اس تو وڈی خوش نصیبی ساڈے واسطے ہور کوئی نہیں، اس تو وڈی اللہ تعالیٰ دی نعمت ہور کوئی نہیں جیڑی اس امت نو نصیب ہوئے۔ اس امت نو اللہ تعالیٰ نے سب تو بڑا انعام لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ، اللہ تعالیٰ قسم چاہ کے فرماندن کہ میں نو اپنی ذات دی قسم ہے کہ میں مومنین دے اتے بہت بڑا احسان کیتا، اذ بعث فیہم رسولا من انفسہم، کہ میں اللہ تعالیٰ نے انہاں دی جنس دے وچوں اپنا آخری عظیم الشان پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بھیجیا، اور میرے پاک پیغمبر محمد الرسول اللہ دا کام کیڑا ہے، فرمایا یعلمہم الکتاب، جیڑا میں رب دی آخری کتاب انہاں نو سکھاون واسطے آیا۔ تو اللہ تعالیٰ نے اس امت دے تے بہت بڑا احسان کیتا، اساں بہت بڑے خوش نصیب لوگ ہاں کہ سانو آخری پیغمبر دی امت بھی اللہ تعالیٰ نے بنایا، اور آخری لا ریب کتاب بھی اللہ تعالیٰ نے سانو نصیب کیتی۔ اس واسطے اپنے آپ نو قیمتی بناون واسطے، اپنے رب نو راضی کرن واسطے سانو اللہ تعالیٰ نے قرآن پاک جیسا عظیم تحفہ نصیب کیتا، اور فرمایا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، او لوگو اگر کامیابی چاہندے ہو، اللہ نو راضی کرنا چاہندے ہو، تو دنیا نو چھوڑ کے میں رب دی لا ریب کتاب نو سینے نال لاونا تھوڑا کام ہے، تھانو صراط مستقیم اور کامیابی دے رستے تے پکا کر دیونا میں رب دا کام ہے۔ اللہ تعالیٰ تھانو مینو صحیح معنی قرآن پاک دے مطابق ایمان اور عمل کرن دی توفیق عطا فرماوے۔ آئندہ درس دے اندر انشاءاللہ ترتیب دے نال قرآن پاک دی آیات وچوں درس دیتا ہے انشاءاللہ۔